دری مسائل اصولی مکہ بیان کرل، یو توحید مسئلہ و مشرکان من رد، ادویم دا قرآن پبارکی داغی صدق، او درین زجر و دا منکرین و دا قیامت، سلورم مسئلہ اصل کی صدق دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دی آیتون کی داغ ذکر کئی نمک کی سرم تعلق دارے چھ مشرکان و ظلمون اکول پا مومنانو راغی دا وجنا مومنانو حجرتو کو اللہ غیل بشارت ورکو اسوی دا ظلم یا وجد آمی دارا چاہی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انکار کئی پا یو غلط دلیل دیداوی دانشی کہہ رہے چھے رسول لے بشری دا اللہ نبی دا بندہ نشی کہہ رہے زکم انگو اس طرح رسالت نمان دیلی دا چھے بشر خودے لیکن رسالت نمان اللہ دے آیت کی راغی جواب کئی ورطا چھے بردیتا ہوا ہے جستان مکہ دیر رسولان تیرشی دی مکہ زکر چھے رسول اللہ علیہ وسلم پسیب بل رسول بیانشتا خبر پیڑی ملائے کو لیکن آگے تا رسول اور نبی نشی لکھے اللہ فرمائی رسولان انبیاء دا اللہ تعالیٰ سی مانی ناری نہیں چاہی دا اللہ تعالیٰ وحی کی دائے وحی دا وجن آغا نبی جوڑ شی یا مشرکین امیان خلق دا مکہ و مکہ والا دیبا زمانہ کے یہودیان منل و نصورائے منل دیبا منل چرا کتابیان خلق دی زمین پوئے دی قرآن کریم زکر دائے حوالہ اور کئی یہ تپوس و کہتا صدا ہے علم نہ فخلن پوئے گئے نو علماء یہود نہ تپوس کہ نہ سوارا نہ لگا یہود نہ سوارا او کار سو لیکن دے نبی بشریت رسالت نے انکار نہ کو بشریت دے میں انکار نہ کو ہری تپتو چھ ابراہیم علیہ السلام بشر ہو موسی علیہ السلام بشر ہو عیسی علیہ السلام بشر ہو نامیان مشرکان تو ویلی شو چھ دے علماء نہ تپوس کہ یہ کلن پوئے گئے فصل اہل ذکر قرآن ویلی دا قرآن کریم دا عربی اطلاقات تی اہل الکتاب اوت الکتاب اہل الذکر اہل العلم بری گڈیر فرق دے کتاب والا امہ کے صرف کتاب والا تو ہوئی یہ کتاب اور سرائی لیکن علم کی بیا درجات تھی دوحی علم و بغیر دوحی نا علم اہل ذکر لفظ آغا علماء توئی چید آغی سر علم ہی دوحی دا اللہ تعالی اہل دامان آغا داغی رعایت کئی پائے بانے عمل کئی و پائے بانے دلیل نیسی و پائے بانے داغی اتباع کئی دغت اہل ذکر علماء ہوئی اللہ تعالی نے فرمائی لی چیاسی نمولان نہ تپو سکے عالم چمو نے تپوس سے کہا نہ دین خبر آ خاص کر دا عقیدے خبر آ لیکن رسول بشری و گنی دار عقیدے مسئلہ رہ کر نوازدان کے علم خبر دا شان تپوس کوئے چاہی سرد وحی علم ہی آغاو کی یہودیان سرد تورات علم ہو و پائے کے مغا نیکان علماء مراد ذکر جدا وحی تابداری کولا زنگ امت کی منا حکم دے و بعض خلق دا دین او غلط استنباط کی و دین معلوم شی تقلید کوئی خیر دے مجان نہ تپوس کوئی و قرآن کریم راغل دا پار دے شی دا تقلید مخالفت کی لگا تقلید کی تیاری حدیلہ کی قرآن کی رایت دا معلوم شی تقلید دے نہ دے کہ اللہ صفا فرمائی چاہا علماء نہ تپوس کوئی چاہیے عمل ان کے ادائیں گے دلیل چی پیش کی نو قرآن پیش کی حدیث پیش کی
لکه مخنو چې تورات پیش کو واه پیش کولا نو اهل ذکر مطلق یا هر عالم تنوي او جادوی چې قران او حديث والی او ورسره داغه علم لري او پای بنا عملم کوي دزا سولمانو تپوس کوي کتا سونه پويږي ناغی و تاو استخام خواه جواب در کی نسنگ جواب بذر کی ستا مسئلہ با بیان کی ور سرب دلیل و غیتا تا ستا مسئلہ دا حکم دے و دا دلیل دے تو دلیل پسی سڑے روانی نو دیتا اتباع و اتابع داری دیتا بیا تقلید نیشی ویلے کے بیاوی اللہ فرمائی چھ مخی ما رسولان لے گلی پس سب بالبینات و الزبر دائر دیر پار روڑ چھا اہل ذکر چاہتا ہوئی کہ انبیاء و کم سجون پیشکڑی مانے خکار دلیلونا آخیدو کے و زبر و کتابونا دا نصیت خبری دا اللہ دا طرفنا رسولان تا اللہ تعالی بینات ورکڑو و زبر ورکڑو نو کم خلق چید آغی تابعی ناغی تبی آحلو ذکر وی بینات اغا مسلی دلیلونا چپ آخیدو کے استعمالی از زبر و کتابونا یا دا نصیت خبری چپ آبا عام اعمالو کے استعمالی اللہ رسولان پریوانی لگلو چھ خلق ہدایت مومی داود تیرشو رسولان ذکرو اگر نہ صرف دا ثابت شو چھ محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول لے اگر چھ بشر دے خود رسول اللہ علیہ وسلم رسالت ذکر کی وانزر نائلہ کر ذکرہ اللہ امونگا نازل کرے تا تا اے نبی الذکرہ وحید قرآن کریم لگو اسما ہوئی چھ ذکر ستوئی وحی توئی از علم تنوئی اللہ تعالیٰ قرآن کریم را لگلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا آغیت حاصل کی ذکر ہوئی دلے والی را لگلے پائے کی دو فیدی دی یو لی تبین لنناس ما نزل الیہم دیز پارا چھے نبی تو تشریح کے خلق تا نائے کتاب چھے نازل کرشو دیتا مانے قرآن کریم دا اللہ تعالیٰ نازل کرے کتاب دے پا نبی نبی اولی ور پورے خاص کرے دے پارا چاہا با تشریح کی دے قرآن کریم طول و خلق اللہ تشریح زکر زمگا نبی دے طول و خلق دنیا تر قیامت پورے دے نبی دے اور دا صریح دلیل اخکارا یو قرآن کریم دے نور پسیبل احادیث دی زکر دے آیت کریمہ کہ اللہ تعالیٰ صفا واضح کرا کہ نبی صلی اللہ علیہ وسلم شرح کون کے قرآن کریم دے اللہ دے شارح گرزو لے دے احادیث تو شرح دے قرآن کریم دا کہ قرآن بانے سڑے بغیر دے شرح دے احادیث انہ پوئی گی حدیو جندہ دلیل دے چھ حدیث سنت پا دین کی علوی دلیل دے پا دین کی دالوی حجت دے مخی و مرزائی سر زمان یو منکر حدیث سر عباس ہو خان ناولا ہوئی چھنا بس قرآن کریم ہوں بخل آقل بانے پری بانے پوئی ہوگا نا کہ نبی شر اتصائی جاتے ما یہ تو قرآن منی حدیث نہ منی اور تو قرآن منم نموت دا آیت دا آیت موت و راوی استخ میں دا اولو لہ موت منتا لدر ترجمہ درزی نا خواہ واسی منکر و نور پدی پر دلیل پر ترجمہ بانے منہ پوئی دا ما ایدری آیت ترجمہ دا دے چھ قرآن کریم اللہ دیل نازل کرے نبی صلی اللہ علیہ وسلم تا چھ دا نبی با خلق ہوتا تشریح کئی نو نبی تشریح کرے دا کنن ویعاو کرے میں کم زیری کرے دا تشریح دا کتابوں دا حدیث سوری کا جب آئے کی صحیح حدیث تھی کم نو قرآن پا خلق پیش کی دا خبر چھے دا نبی صلی اللہ علیہ وسلم خبر شرح دا قرآن دا دیو جن کم سڑے چھ حدیث نمانی نو قرآن نمانی یو خود نبی صلی اللہ علیہ وسلم اغل اللہ قرآن اور کرے بل تشریح جائتا حادیث ہوئی خدرم سے شرے ولا اللہ ہم یتفکرون نام رد دے پر اغل منکرین حدیث آئی ہوئی منگا قرآن کی خپل فکر کرو اللہ تعالیٰ دری فکر ذکر کرے خود قرآن دا حدیث دا شرح نے رس تو ذکر کرے لاول با قرآن گو رہے گا شرح دا حدیث ہو گو رہے نو پستا ہے نو پرے کہ فکر کرے سوچ اگر چی را فکر نبی ہم علمی یہ چکم اہل فکر دی آگے تو یہ اجتہاد والا مشترہ آغن دے چھ زان مسئلے کئی مشترہ دے چھ قرآن و سنت کی آغا تشریح مرورا
قرآن و سنت کی فکر کی ادائن مسائل لو باسی ذکر فکر ہوئی اگر مسائل ہوتا جو دو قرآن و حدیث نا آغستی شی نو کم یو مسئلہ چپائے کہ دو قرآن دو حدیث نا دلیل نہیں آئے تفقہ نوے لکی اسی کتاب کی لکلی نو فکر دو اہل فکر ہوتی تو یہ اہل اجتہاد فرمائی وما ارسلنا من قبلك الا رجالا نذليك لمنسان مخير مگر نارینا نوحی الیم چوہی قولم غیتا فسالو اہل الذکر ان تفوسو کہتا سو دیلم نواحی والونا ان کنتم لا تعلم کتا سو بخفلن پوئی گئے بالبینات والزبر لگلم غا رسولان فخکار واقیدو پخند نصیت بخبرو وانزلنا الیک الذکران انازل کریم گا تاتا دا قرآن کریم لتبین للناس ما نزل الیہم دے پارا دے پارا چی تشریف کہتا خلق تا دا حق کتاب چی دیتا نازل شویرے ولعلهم یتفکرون دے پارا چی دیبا بکی فکر ان کی قرآن و حدیث کے